جی، پیش خدمت میری ایک پنجابی غزل، سماعت فرمائیے۔ سمجھدا وقت مہمان اے سانوں، سمجھدا وقت مہمان اے سانوں، پاگل کہندا جہان اے سانوں۔ سمجھدا وقت مہمان اے سانوں، پاگل کہندا جہان اے سانوں۔ اوہدی موت توں ودھ کی ہونا، اوہدی موت توں ودھ کی ہونا، نکا لگدا ہر نقصان اے سانوں۔ اوہدی موت توں ودھ کی ہونا، نکا لگدا ہر نقصان اے سانوں۔ لکھاں خوشیاں دا مل کجھ نہیں، لکھاں خوشیاں دا مل کجھ نہیں، مہنگی اوہدی اک مسکان اے سانوں۔ لکھاں خوشیاں دا مل کجھ نہیں، مہنگی اوہدی اک مسکان اے سانوں۔ بھاویں لکھاں بھیس وٹا کے آوے، بھاویں لکھاں بھیس وٹا کے آوے، درد دی ہن پہچان اے سانوں۔ بھاویں لکھاں بھیس وٹا کے آوے، درد دی ہن پہچان اے سانوں۔ کسے ویلے وی اوہ مڑ آوے گا، کسے ویلے وی اوہ مڑ آوے گا، پکا ایہہ گمان اے سانوں۔ کسے ویلے وی اوہ مڑ آوے گا، پکا ایہہ گمان اے سانوں۔ اندروں اندر بھاویں جو وی آکھے، اندروں اندر بھاویں جو وی آکھے، لوکاں سامنے کہندا جان اے سانوں۔ اندروں اندر بھاویں جو وی آکھے، لوکاں سامنے کہندا جان اے سانوں۔ عشق دے پاسے نہ جائیں توں بیبا، عشق دے پاسے نہ جائیں توں بیبا، نیر دل دا ایہہ فرمان اے سانوں۔ عشق دے پاسے نہ جائیں توں بیبا، نیر دل دا ایہہ فرمان اے سانوں۔ سمجھدا وقت مہمان اے سانوں، پاگل کہندا اک جہان اے سانوں۔